یہ مقدرہ دی کھیڈ ہوندی، وقت وقت دی گل ہوندی. اللہ ہر نو عزت دے تے ہر نو ذل دے. جھوٹیاں اناواں تے جھوٹیاں گلاں نال عزت نہیں بندیاں. جنوں رب دیونی نا اس نو عزت ملنی. تے ہن نماشاں دے تسی بیٹھو اسی بیٹھاں، تسی کھوجی طبیعت ملائے تا میری بھی کوئی طبیعت بن سی وقت نہ پہنچ سکے. تو بے نیاز ہے او بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھینا ہے. تو بے نیاز ہے او بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھینا ہے. کسے نو آرے دے ہیٹھ دے کے کسے نو سولی تے ٹنگ وکھینا ہے. تو بے نیاز ہے او بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھینا ہے. کسے نو آرے دے ہیٹھ دے کے کسے نو سولی تے ٹنگ وکھینا ہے. جے ڈور چھک لائے تو تختاں والے بھی بہ کے بٹھیاں دی اگ بلیندے، جے بخش دے میں بہشت اندر تے کتے بندیاں دے سنگ رلینا. مہربانی جناب، بڑی مہربانی، مہربانی جناب، مہربانی مہربانی. تو بے نیاز ہے او بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھانا ہے. کسے نو آرے دے ہیٹھ دے کے کسے نو سولی تے ٹنگ وکھانا ہے. جے ڈور چھک لائے تو تختاں والے بھی بہ کے بٹھیاں دی اگ بلیندے، جے بخش دے میں بہشت اندر تے کتے بندیاں دے سنگ رلینا ہے. تو چاہے مفلسی یا امیری چدے میں، سزا کئی صغیری کبیری چدے میں. تو چاہے مفلسی یا امیری چدے میں، سزا کئی صغیری کبیری چدے میں. تیری ہر رضا تے ہراضی خدایا، مسلمان نو بے ضمیری نہ دے. مہربانی. تو چاہے مفلسی یا میری چدے میں، سزا کئی صغیری کبیری چدے میں. تیری ہر رضا تے ہراضی خدایا، مسلمان نو بے ضمیری نہ دے. دو تر کتے جناب سے موجود ہے کہ بندیا اے گھٹیا خیالات چھڑ دے. بندیا اے حقیقت اس دور دی بہت بڑی ضرورت ہے. بندیا اے گھٹیا خیالات چھڑ دے، امیراں دے بوئے دی خیرات چھڑ دے. او بندیا اے گھٹیا خیالات چھڑ دے، امیراں دے بوئے دی خیرات چھڑ دے. توکل دا بیڑا پیا پار ویندا ہی، تو اس بے کسی دی ملاقات چھڑ دے. مہربانی مہربانی. امیری غریبی دے وچ زندگی نہیں، امیری غریبی دے وچ زندگی نہیں. بغیر انقلاب ہوندی تا زندگی نہیں. اے روڑ رواوڑ تو بالکل فضول ہے، جو غیرت دے نقشے تے شرمندگی نہیں. قطع قابل غور. امیران دی یاد چھوڑ دے پائے بوسی، زمانہ تیرے احترام اچ کھلوسی. امیران دی یاد چھوڑ دے پائے بوسی، زمانہ تیرے احترام اچ کھلوسی. جے عادت مطابق ریوں لک لکیندا، خدا بھی یہ تیرا مکالا نہ دھوسی. مہربانی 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 جناب. نوازش نوازش. مہربانی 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 جناب. مہربانی جناب.
مہربانی جناب مقرر امیران دیا چھوڑ دے پائے بوسی اور زمانہ تیرے احترام کھلوسی جے عادت مطابق رہیوں لگ لگے نا خدا بھی یہ تیرا مکالا نہ دوسی ایک اور نصیحت ہے کہ کہاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے کہاں ہو کے ویکھ اور کیڈا اخوت پسند ہے بھائی ٹکڑا ملے تو سارے آنو سد کے کھاونا ایک کہاں دی عادت ہے نا کہاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے ٹکڑا ملے تو سارے آنو سد کے کھاونا اور افسوس اس انسان دے ہوچے ضمیر تے سکا بھرا چ منگے تا سر چ ہلاونا مہربانی جناب مہربانی مہربانی جناب مہربانی مہربانی جناب مہربانی اور کہاں ہو کے ویکھ کیڈا اخوت پسند ہے ٹکڑا ملے تو سارے آنو سد کے کھاونا اور افسوس اس انسان دے ہوچے ضمیر تے سکا بھرا چ منگے تو سر چ ہلا ایک اور نصیحت جی ارشاد ہاں جی ارشاد شاہ جی ایک اور نصیحت جناب اور وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے اور وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے اور اپنی دے کولوں لگ دیا پگڑی ناڑ ونجی وٹے نہ مار غیر دی عزت دی بیر تے اور اپنی دے کولوں لگ دیا پگڑی ناڑ ونجی بختاں دے چٹے چاننے سیجا نہ بہو سجا ہو سکتا ہے اپنی رات دی نیندر نہ سڑ ونجی گل جی کہ تو جو آمڑا ہوندا ہے بڑی عید فطر کسے وسط گھر چ آئی کر میرا حق بنتا عید نواخرا عید تجھے خوشی دی شائیں اور تو جو آمڑا ہوندا ہے اور بڑی عید فطر کسے وسط گھر چ آئی کر اللہ واسطے اس دوں اجڑ گیا نو نہ اپنی شکل وکھائی کر تو دل فرض حیات تو آمڑا ہوگی تو ساڈے سجن بھی نال لے آئی کر اور نہیں تو کائی نہیں چھکتا ہے نہ مردی نہ غریب رواوے آئی کر مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب مہربانی مہربانی سر تو جو آمڑا ہوندا ہے او بھڑی عید فطر کسے وسط گھر چ آئی کر اللہ واسطے اس دوں اجڑ گیا نو نہ اپنی شکل وکھائی کر تے دل فرض حیات تو آمنا ہوگی تو ساڈے سجن بھی نال لے آئی کر نہیں تو کائی نہیں ٹھیکتا ہے نہ مردی نہ غریب رواوے آئی کر گلے بھائی ڈلی بخت دی پیشی تا غربت دی اگو یکدم دیگر آ گئی ڈلی بخت دی پیشی تا غربت دی اگو یکدم دیگر آ گئی تے سنگتاں دے بھرے ہوئے میلے دی وات ہولی ہولی بدل فضا گئی تے 24 گھنٹے تائیں تا
وسدے شہر میری زندگی رہ تنہا گئی اور اوکھے وقت حیات دکیندے وسطیں چلو سنگت دی سمجھ تا آ گئی. مہربانی جناب.